اسے لئی مولوی سلیمان صاحب نے 1899 وچ کہیا سی کہ پشاور تھیں جمنا تائیں، چمبا تھیں تاڈیرا، یعنی بولن سمجھن لوک پنجابی، سچا سخن اے میرا۔ یعنی پشاور توں جمنا گنگا تک لے کے ایہہ زبان، ڈیرہ اسماعیل خان تک ایہہ زبان بولی جاندی اے۔ اور خواجہ صاحب دا جیہڑا لہجہ اے پنجابی دا، جیہنوں ملتانی یا اوہنوں ریاستی لہجہ وی کہیا جاندا اے، بہاولپوری لہجہ وی کہیا جاندا اے پنجابی دا، اوہدے بارے چ میں گل کرنی اے۔ تے ایہدے اتے انشاءاللہ اسیں تفصیلی گل کراں گے اگے چل کے۔ تے قدیم پنجابی تے آریاواں دا آپس وچ اک کھڑکا ہویا، کیونکہ آریا حملہ آور سن۔ تے رگ وید دے اندر پنجاب دی قوم نوں پنج جنیا کرشی، یعنی کہ پنج قوماں دی دھرتی کہیا گیا۔ اور اوہناں دا جو تقسیم کیتی گئی، اگر تسی پڑھو صفحہ نمبر 3 تے، اوہناں کہیا جی دریائے کابل تے سندھ وچکار جیہڑے لوک رہندے نیں، اس قوم دا ذکر اے۔ دریائے سندھ تے جہلم وچکار دوسری قوم دا ذکر کیتا، جہلم تے چناب دے وچکار تیسری قوم، تے چناب تے راوی وچکار چوتھی قوم، تے پنجویں ستلج تے سرسوتی وچکار۔ تے ایہہ اصل وچ پنجاب دی اس دور دی جیہڑی قوم سی، اوہدا ذکر کیتا گیا۔ ثابت ہویا کہ پنجاب نوں جو تسی جغرافیائی حوالے نال غور کردے ہو تے ایہہ سپت سندھو اے، یعنی ست دریاواں دی سرزمین اے، پنج نہیں، ست۔ تے جدوں ایہدے وسنیکاں دے حوالے نال گل کردے ہو، اتھوں دے رہن والیاں دے حوالے نال گل کردے ہو، تے ایہنوں پنج جنیا کرشی، یعنی پنج قوماں دی زمین، جیہڑے ست دریاواں دے وچکار جیہڑے علاقے دسے گئے نیں، اوہناں دے وچکار رہندی اے۔ اتھے اگوں لفظ پنجاب ڈیولپ ہویا with the passage of time۔ تے خواجہ صاحب رحمۃ اللہ علیہ نے، کیونکہ اج ساڈے صوفی شاعر نیں، ایہناں دا ذکر کرنا ضروری اے کہ کی نیں، رانا صاحب وی گل کیتی کہ پنجابی دے وچ جگتاں دا ذکر آؤندا اے۔ جگت جیہڑی اے پنجابی دی اک صنف اے اور شاید پورے دنیا دے اندر سب توں مضبوط جیہڑی وضاحت دی صنف اے۔